ناظرین، مشرق وسطیٰ دی صورتحال اس وقت کشیدہ ہو چکی ہے۔ ایران تے امریکی حملیاں دا مسلسل چھیواں روز ہے تے ہن امریکہ نے ایران دے جیہڑے سڑکاں نیں، پل نیں، ریلوے نظام ہے، سول انفراسٹرکچر ہے، اوہنوں جیہڑا وے اوہ شدید نشانہ بنایا۔ تے اس جیہڑی صورتحال ہے، تیزی نال اوتھے خراب ہوندی ہے، تے اوتے گل کرنے آں۔ چوہدری صاحب، مذاکرات توں اکدم حملیاں تے گل آ گئی ہے۔ اوہ تے ظاہر ہے آ گئی ہے۔ ویسے نا جس طرح دی ثالثی دے حوالے نال وی گل ہو رہی ہے اور پاکستان چ لڑائی اودھر ہوندی ہے تے مطلب کہ نا سانوں کمنی لگ جاندی ہے پاکستان نوں، وی اوہ پٹرول مہنگا ہو گیا۔ مینوں ایہدے تے نا پنجاب دے وزیر اعلیٰ نیں، بھگونت مان، تے اوہناں دی سوشل میڈیا تے اک تقریر تے مینوں اوہ یاد آ جاندی۔ باہرلے سچویشن تے بہت سنگین ہے مشرق وسطیٰ دے اندر، لیکن اس طرح دی گل پتہ نہیں اچھی لگدی کہ نہیں لگدی، لیکن میں اوہ کرنا چاہنا واں، اوہ سبق آموز ہے۔ اوہ کہندے نیں کہ یار، گل ایہہ وے کہ لڑائی ہے امریکہ دی تے ایران دے اتے، لڑائی ہے امریکہ، اسرائیل تے ایران دی۔ ٹھیک ہو گیا۔ امریکہ تے اسرائیل نے ایران تے بم مارے نیں تے ایران نے میزائل جیہڑے نیں نا، اوہ جا کے سعودی عرب دے اتے تے کویت اتے تے اوہناں تے مار دتے جا کے۔ ٹھیک ہو گیا جی۔ ہن لیکن لڑائی اوہناں دی ہے، میزائل اوہ اک دوسرے نوں مار رہے نیں تے کمنی سانوں لگی کہ یار، اللہ رحم کرے، ایہہ مسئلہ کی ہے؟ تے گل اوہی آندی ہے کہ دیکھو، ایہہ چیز اوہ کی کہندے نیں کہ جے اسیں کمزور ہوئیے نا، اوہدا احساس کمزوری دا لازمی ہونا چاہیدا۔ ایران the power ایڈی نہیں ہے اور اوہناں دی رجیم، میں سارا ذمہ داری اس وقت جو سچویشن ہیگی ہے ایران دی، جیہڑے اندر کجھ لوک نیں، کجھ جیہڑے رجیم نوں ہینڈل کر رہے نیں اور گو اسرائیلی لابی یا کجھ ایسیاں قوتاں جیہڑیاں چاہندیاں نیں کہ جنگ لگی رہوے۔ دیکھو نا کہ ہن جیہڑے اج اٹیک ہو رہے نیں یا جیہڑے 2-3 دن توں جاری نیں۔ ہاں، 6 دن ہو گئے مسلسل۔ ایہدے وچ ایران دا جیہڑا بچیا کھچیا انفراسٹرکچر ہے نا، اوہ وی سارا برباد ہو گیا۔ تسیں دیکھو کہ جنی جنگ دا اوہنوں حقائق دی نظر نال اسیں ویکھنے آں تے امریکہ دے جیہڑے طیارے نیں، اوہ اٹیک اوتھے کر رہے نیں، اوہناں دی کوئی اوہ نہیں ہو رہی مزاحمت۔ مطلب تہاڈا کسے قسم دی کوئی مزاحمت نہیں آ رہی، اوہ جا رہے نیں، اپنا مشن اپنا کر کے تے پورا واپس آ رہے نیں۔ اوہناں دے کوئی طیاریاں نوں نہیں سٹیا جا رہیا، ایرانی فضائیہ کوئی رول پلے نہیں کر رہی۔ انج ای میزائل اوہ ماردے نیں کدے جو، اوہ وی جا کے تے اوہ اپنے اوہناں دے اتے۔ لیکن اوہ تاں امریکی اڈیاں تے ہی کردے نا، چوہدری صاحب۔ چاہے کسے دے وی اڈے نیں، امریکہ دے اڈے کیہڑا اوتھے ختم ہو گئے نیں؟ جدوں دے میزائل ماردے رہے نیں تے ہن تے اوتھے اڈا ہونا ہی نہیں سی چاہیدا کوئی۔ لیکن نقصان تے ٹھیک ٹھاک پہنچیا نا اوتھے۔ کوئی نقصان نہیں، کوئی اک ادھا کسے دا پرزہ ہل گیا، کسے جیویں گڈی نوں ڈینٹ پے گیا ساڈی نوں، تے کوئی نہیں، اوہناں دے اوہ کڈے کڈے مہنگے اکوپمنٹ جیہڑے نیں اوتھے تباہ ہوئے نیں چوہدری صاحب، ارباں ڈالر دا نقصان ہویا۔ تباہ نہیں، کسے قسم دی ایڈی وڈی ڈیمیج اوہناں نوں اگر ہو رہیا ہوندا تے ہن تک اوہ لڑائی توں ہتھ جوڑ کے بند کر چکے نیں، دوبارہ اٹیک کردے۔ ریلوے سٹیشن تک تے تباہ کر دتے گئے نیں اوتھے۔ لیکن چوہدری صاحب، دیکھو نا، جنگ دے وی کوئی اصول ہوندے نیں، ٹھیک ہے؟ ایہہ تے اک مطلب بہت ہی نیچ قسم دا دشمن ہو گیا نا فیر، جیہڑا انفراسٹرکچر دے اتے آ گیا تباہ کرن تے۔ منطق اور استدلال دی جیہڑی اسیں گل کر رہے ہاں، تہانوں دشمن دے نال لڑن توں پہلے تہانوں اندازہ تاں ہونا چاہیدا کہ میرا دشمن کس قسم دا ہے۔ ٹھیک ہو گیا؟ اوہدی ہینڈلنگ کیہنے کرنی ہے، کمزور فریق نے کرنی ہے۔ ہن اگر اوتھے پاسداران کسے دے کنٹرول چ نہیں ہے، پاسداران دا یا اک سیکشن کسے دے کنٹرول چ نہیں ہیگا، اوہ اپنی من مانی کر رہیا ہے، اپنی مرضی دے نال اوہ سارے معاملات نوں ہینڈل کر رہیا ہے اور اپنے جیہڑے قریبی ہمسایاں نوں وی تسیں اعتماد چ لین دی بجائے اوہ تہاڈے، اوہ وی مخالف ہو گئے نیں۔ تے اس طریقے دے نال تہاڈے ارد گرد جنی ہمدردی ہے، تسیں گوا کے کہو کہ جی اسیں لیکن چوہدری صاحب، ایہدے وچ فیر ایران دی کی سٹریٹجی ہونی چاہیدی سی؟ کیونکہ حملہ اسرائیل تے امریکہ نے کیتا سی نا ایران تے۔ اوہناں دے اندر سٹریٹجی جیہڑی ہے، امید دی جیہڑی آخری کرن جیہڑی سانوں اج وی روشن نظر آندی ہے، اوہ ایہہ آندی ہے کہ پاکستان دی ایفرٹس نیں، جنہاں دے وچ سانوں ایہہ اطلاع ملدیاں نیں کہ ثالثی اجے وی قائم ہے تے اوہناں دا جیہڑا سیکنڈ راؤنڈ نہیں ہو رہیا اجے تک۔ تو جنی جلدی سیکنڈ راؤنڈ دے اتے بیٹھن تے سہی نا، معاملات نوں تے اوہنوں کسے طریقے دے نال پتہ تے چلے نا بھئی ایہہ سیکنڈ راؤنڈ ہو گیا ہے اور اسیں ایہناں چیزاں دے اتے آ کے پہنچ گئے ہاں۔ آبنائے ہرمز دے معاملات حل ہو گئے نیں تے اس طریقے دے نال تے کوئی جنگ بندی دا معاہدہ ہویا، جنگ فیر ہو رہی ہے۔ تے تسیں اس معاملے نوں، ایہدا ہینڈلنگ، ایہدے بالآخر جا کے مینوں جیہڑا نظر آندا پیا ہے، اوہ ایران جیہڑا ہے نا، اوہ اک انتشار دی شکار ہو جائے گا۔ مینوں خطرہ ایہہ ہیگا کہ جیہڑا میں کل وی گل کیتی سی کہ امریکنز جیہڑے نیں اور ارد گرد دے ملکاں دی حمایت دے نال۔ اوہ یاد رکھو کہ نیٹو دے نال اوہناں دی ملاقات انقرہ دے وچ ہوئی سی تے جیہدے وچ بڑے خوش سی ٹرمپ۔ تے اس توں بعد ہی اٹیک شروع ہویا۔ تے لہٰذا عالمی سطح دے اُتے اور انگلینڈ پاسداران نوں ٹیررسٹ آرگنائزیشن قرار دے چکیا اے۔ ٹھیک ہو گیا جی۔ تے مینوں ویسٹرن قوتاں دے جیہڑے نیں نا، اوہ اچھے نہیں لگ رہے عزائم۔ تے فیر اخیر ایہہ ہوئے گا کہ جیہڑی آبنائے ہرمز دے وچ براہ راست اوتھوں دے جزیریاں دے اُتے خطرہ اے مینوں کہ اوہ کدھرے فوج نہ اتار دین۔ اور جدوں اوتھے اتارن گے تے ایران دے اندر جیہڑی سانوں ایس ویلے گورنمنٹ وی نظر آ رہی اے، ایہہ وی ڈھانچہ کولیپس نہ ہو جائے اور سانوں اوہ منظر نظر آوے جیہڑا سانوں نظر آ رہیا اے یمن دے اندر اور سانوں نظر آ رہیا افغانستان دے اندر کہ اوتھے وار لارڈز دی طرح دی سچویشن نہ پیدا ہو جاوے۔ مینوں ایہہ بڑے شدید چوہدری صاحب، ایہہ بڑی ڈیبیٹیبل ٹاپک اے، لیکن ہن وقت دی کمی اے۔ لیکن پچھلے دیکھو نا، کوئی تقریباً چار پنج دہائیاں توں تے اوہ لڑ رہے نیں اور ہالے وی کھڑے نیں ڈٹ کے وی۔ ایہو ہی، دیکھو، میں اپنے خدشات دا ہی اظہار کر رہیا نا۔ ٹھیک ہو گیا۔ کہ ایس وقت سچویشن، ماضی چ بے شک لڑدے رہے، لیکن ہن ایران دی اوہ پاور ٹھیک اے، تہانوں مشکل صورتحال جیہڑی اوہ نظر آ رہی اے۔ اوہ نظر آ رہی اے۔ تے دعا گو ہاں کہ ایہہ مذاکرات ثالثی کامیاب ہو جائے کسے وی طریقے دے نال۔ ٹھیک ہو گیا۔ آمین۔ چوہدری صاحب، تے بڑی اچھی دعا اے، ساڈی وی خواہش وی اے، دعا وی اے کہ امن قائم ہووے۔ بالکل، بالکل۔ تے کی اج پیغام ساڈے ناظرین نوں دے رہے او؟ اج دا پیغام ایہہ ہیگا کہ کچھ جس لے ہی، کیونکہ ساڈا بڑا پٹرول دی جیہڑی قیمتاں دی اتار چڑھاؤ اے، بڑا تیزی دے نال ہوندا اے اور ایوری ویک ہوندا اے۔ تے اوہدا رزلٹ ایہہ نکلدا اے کہ کچھ پٹرول پمپاں دے اُتے قلت ہو جاندی اے۔ اوہ تسی جاؤ تے پتہ لگدا مصنوعی قلت ہی پیدا کرتی جاندی اے۔ اوہ پتہ نہیں چلدا جی، اوتھے جاؤ تے اوہ کہندے جی پٹرول نہیں اے۔ جے بہت سستا ہو جائے گا تے فیر نہیں پٹرول ہیگا۔ تے جے اگے بہت مہنگا ہون the chance اے تے فیر اک دن پہلے توں فیر پٹرول نہیں ہیگا۔ تے ایہہ وی اک آ رہیا کہ بعض پٹرول پمپاں دے پیمانے ٹھیک نہیں اے۔ تے ایہدے حوالے دے نال وی اک گورنمنٹ نوں وی چاہیدا اے کہ اوہ جیہڑی ایس مشینری اے اور پٹرول پمپ مالکان نوں وی ایہہ چاہیدا اے، پٹرولیم کمپنیاں نوں وی ایہہ چاہیدا اے کہ تسی، عوام اگے ہی مجبور اے، تے اوہناں دی ایس مجبوری توں تسی فائدہ نہ چکو۔ اور جیہڑا منافع تسی کمانا یار، اوہ جائز منافع کما لو۔ ٹھیک اے۔ مطلب تسی لٹ مار تے نہیں نا، لٹ مار نوں منافع نہیں کہندے۔ تجارت دے وی کوئی اصول ہوندے نیں۔ تجارت، کاروبار اک اصولاں دے نال کرنا چاہیدا اے اور اوہ اصول ایہہ نیں کہ تسی اوہنوں اک اپنا پریفرڈ مارجن رکھ کے، چاہے اوہ جس طرح دا وی، اوہنوں تسی لوکاں تک ڈیلیور کرو تے پورا ڈیلیور کرو۔ ٹھیک۔